جیہڑی اسی روٹی کھانے آں نا، اوہ 24 گھنٹیاں بعد سانوں باہر کڈھنی پیندی، اگر نہ کڈھیے تے بیمار ہو جاں گے۔ پانی جیہڑا پینے آں، اوہ 3-4 گھنٹیاں بعد باہر کڈھنا پیندا، نہیں تے اسی بیمار ہو جاں گے۔ ہوا جیہڑی ساڈے اندر جاندی، اوہ 1 منٹ توں پہلوں سانوں باہر کڈھنی پیندی، نہیں تے اسی بیمار ہو جاں گے۔ پر گل ایہہ بئی کسے دے بارے گھٹیا سوچ، اک منافقت، غیبت، اوہ چیزاں اسی کیوں نہیں باہر سٹدے؟ اوہ باہر اگر نہ سٹیے تے اسی ذہنی مریض ہو جانے آں۔ پر فیر وی بندے اوہنوں باہر نہیں سٹدے، اوہناں نوں سالاں سال زندگی دے وچ شامل کردے نیں۔ اگر تہاڈے توں کوئی بندہ نفرت نہیں کردا، حسد نہیں کردا، تے سمجھ لو تسی پچھے رہ گئے جے، کیونکہ کامیابی دشمن، حاسد، منافق پیدا کردی اے۔ جیہڑا بندہ روٹی چوری کرے، اوہنوں سولی تے چڑھا دیو، تے جیہڑا بندہ ملک لٹے، اوہنوں کرسی تے بہا دیو، ایہنوں بادشاہ بنا دیو۔ گل ایہہ وے بئی ایہناں توں بچو، تے باقی امید اے کہ اللہ پاک سانوں ہن ایہناں کولوں بچائے دا، تے اس ملک دا اللہ ہی حافظ اے۔ باقی ہن کجھ نہیں، کیونکہ غریباں دی کنک 2000، 2200 نوں، تے باہروں ایہناں 6000 نوں ساڈیاں پیسیاں دی منگوا کے سانوں دینی اے دوبارہ ایہناں۔